سيدنا زينب نكوفي دي بدار وتحابي وطالة قد بيبي أمر مولا قد كنا ساتي مهمان نمازي كي بيه كنا سانو پاني بلان تك عدد مين دائه قيامت والي دل حولي كو سردو ناما جان دولو انانو مي جنت جار بنا سلام اللہ علیہ جس وقت ویکھیا تے مڈیری بھائی پہچان دی نہیں کسے نو گلاں مدینے دیاں سنا رہی ہے تے چہرہ ویکھ کے نا اہل بیت اظہار دا تے پھر اونوں آر تے کھڑی دی زبان وچ کہنا پے گیا چہرے تے جدوں نظر پے گیا تے بول کے کہندی اے آل نبی شام دے مل اے چلی
زین العابدین نے ویکھیا یزیدی سامنے پریشان نے اے جناب حرکت دے رہے نے سواریاں نہیں پیاں چل دیاں امام زین العابدین نو ایک یزیدی نے کوڑا ماریا اونے آکھیا پوچھ اپنے باپ حسین نو کیوں نہیں پیا چلدا امام زین العابدین 14 سال دی عمر ہے کوفے دا بازار سجر قیدی بن کے جا رہے ہے سلطان العارفین کی زبان جد کر دیا آپ فرماتے ہیں چڑھ میں چنا ملک شام وال لے جو دمشق وال لے جو
قافلہ چلدا چلدا ایک منزل میں 28 منزل قافلہ چلیا اہل بیت اطہار دی پاک عورتاں قیدی بنیاں نے امام زین العابدین اگے جا رہے ہیں حضرات پھر میں بھی عرض کراں کہ دیدی راواں چلوں دی جاندی پھر منزل پا منزل اے کہندی جانی حضرت سیدہ رب قافلے دیاں مہار پکڑ کے جا رہے ہیں اے قافلہ چلدا چلدا جدوں مڑ کے شام وچ پہنچیا اگر آ ذرا توجہ فرما کھولی دی بیوی کہہ لگی ہے باغی نہیں
مسجد النبوی دا نمازی ہے میں پلٹ کے ویکھیا رش دا آئے شور دا آئے جدوں میں ویکھیا میری نظر جس چہرے تے ٹھہر گئی اے حسین بنے اے حسین بنے لیے شہر بول کے کہندا حسین تیرا جدا لائے پہ آؤ
جائے گا اللہ رب العزت عمل کی توفیق عطا فرمائے آمین بجاہ